کے لیے وقت کے تیز ہواؤں سے بغاوت کی ہے، چھوڑ کر سب سلسلہ سیاست کا فضول، فقط ایک نام محمد سے محبت کی ہے۔ لوگو آج ہاتھ اٹھا کر وعدہ کرو، جب تک ہم زندہ ہیں جھوٹی نبوتوں کا مقابلہ کرتے رہیں گے، اٹھ اٹھ کر انشاءاللہ جب تک ہم زندہ ہیں جھوٹی نبوتوں کا مقابلہ کرتے رہیں گے۔ اب میں دعوت خطاب دیتا ہوں شہباز خطیب اسلام حضرت مولانا قاری عبداللہ سلفی صاحبہ ملتان دور دراز کا سفر کر کے پہنچے ہیں، آپ کے سامنے تشریف لاتے ہیں حافظ عبداللہ سلفی۔ اج دل تے ہاتھ رکھ سچ سچ دس، کان دا مطلب کیا نایاب اساسے تیں پہرا ڈیندے ترکڑے پہرا داریں جڑے چور لٹیرے ڈاکواں کو کر ڈیندے ہیں لاچاریں، تلے ہاتھ مدنی دا اتوں ہاتھ خالق دا، اصحاب نہ ادھ وچ کاریں، کتے دوروں بھونک کے ہٹ ویندن محفوظن یار دے یار۔ میں خطبہ آمن سیتی میں رستے جی پڑھی آیا، استاد محترم فضیلت الشیخ قاری یاسین حیدر صاحب حافظ اللہ تعالی، انہوں نے ایک سبق سکھایا بھی جڑا ٹائم ملے ان ٹائم تو پہلے اپنی گفتگو ختم کرو۔ انشاءاللہ میں جو ٹائم ملے وہ تو پہلے اپنی گفتگو ختم کرنے دی کوشش کرے ساں، تو ساں احباب نے توجہ میری طرف رکھنی۔ اللہ رب العالمین نے انسانی زندگی دے قرآن کریم دے اندر ترائے دور بیان فرمائے۔ انسان دی زندگی دے ترائے دور ہوندے، پہلا دور بچپن دا دور ہے، دوجا دور جوانی دا دور ہے، اور تیجے نمبر تے بڑھاپے دا دور ہے۔ عموماً انسانی زندگی دے ترائے دور ہوندے، لیکن انہاں تریہاں ادوار دے وچوں سب تو قیمتی اور سب تو بہترین جڑا دور ہے وہ جوانی دا دور ہے۔ قوت والا طاقت والا دور جوانی دا دور ہے۔ جوانی دی بہت بڑی اہمیت ہوندی ہے، قوم دے عروج و زوال دے اندر نوجواناں دا بہت بڑا کردار ہوندا ہے۔ توجہ میری طرف رکھنی ہے، نوجوان بہت اہم کردار کرن قوم دے عروج اور قوم دے زوال دے اندر۔ فوج اچ بھرتی تھیونا ہوئے تو سب تو پہلے نوجواناں دا انتخاب کیتا ویندے ہے، پولیس اچ بھرتی تھیونا ہوئے نوجواناں دا انتخاب کیتا ویندے ہے، کہیں بھی محکمے اچ بھرتی تھیونا ہوئے نوجواناں دا انتخاب کیتا ویندے ہے۔ اللہ رب العالمین نے بھی نبوت دیتی تا زیادہ تر انبیاء کرام کو جوانی دے اندر نبوت عطا فرمائی، اور نبی کریم امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کہ 5 چیزاں کو بہت قیمتی جانو۔ انہاں 5 چیزاں دے اندر نبی علیہ السلام نے جوانی دا بھی تذکرہ فرمائے۔ اپنے بڑھاپے تو پہلے اپنی جوانی کو قیمتی سمجھو، اپنی جوانی دی قدر کرو، اور نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمائے کل قیامت علی نہار اللہ تعالیٰ نے محشر دے میدان دے اندر ہر بندے دے کولو 5 قسم دے سوال کرنن، اتنی دیر تک کوئی بندہ اپنا قدم ہلا نہ سکسی جب تک انہاں 5 سوالاں دا جواب نہ رہے سی۔
پہلا سوال تھی انہیں وَعَنْ عُمُرِهِ فِي مَا أَفْنَاهُ، اے میرا بندہ عمر دے بارے دس کتھاں گزار کے ہیں عمر؟ حالانکہ زندگی دا عمر دا سوال تھی چکا ہا، ولا اللہ کریم دوجا سوال کرے سن وَعَنْ شَبَابِهِ فِي مَا أَبْلَاهُ، کتھاں گزار کے ہیں جوانی؟ جوانی دا خصوصی سوال تھی سی، کیوں؟ کیونکہ جوانی دا زندگی دے اندر بہو اہم کردار ہوندہ ہے، نوجوان قوم دے عروج و زوال دے اندر بہو اہم کردار ادا کریں دن۔ اکثر لوگ آدن جوانی مستانی ہوندی ہے، جوانی کو دل لگی دی ضرورت ہوندی ہے، میں پیغام دیونا چاہنا جی جی جوانی مستانی ہوندی ہے، جوانی کو جوانی دیوانی ہوندی ہے، جوانی کو دل لگی دی ضرورت ہوندی ہے۔ اگر این جوانی دے اندر توڑی میری دل اللہ اور اس دے رسول صلی اللہ علیہ وسلم دے نال لگ ونجے، ای جوانی دنیا چ بھی کامیاب ہے، آخرت دے اندر بھی کامیاب ہے۔ توجہ میری طرف، کیویں اللہ تے اون دے رسول دے نال جواناں کو اپنی دل لاونی چاہیے دی ہے۔ پہلی دلیل اللہ رب العالمین نے قرآن کریم دے اندر اعلان فرمائے، اللہ فرمائے فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمنتم به فقد اهتدوا، اللہ فرمائے اپنا کردار ایسا بناؤ، اپنا ایمان ایسا بناؤ جی میں نبی علیہ السلام دے یاراں دا ایمان ہا۔ میں تساں باپ دے سامنے چند منٹاں دے اندر چند صحابہ کرام، ایسے صحابہ کرام جنہاں اپنی جوانی نبی علیہ السلام تو قربان کر دیتی آئی، چند مثالاں پیش کر کے اجازت جاساں۔ توجہ میری طرف، اللہ تعالیٰ دے محبوب پیغمبر امام الانبیاء، امام الہدا، امام المتقین، شفیع المذنبین جناب محمد سارے درود پاک نبی علیہ السلام دی ذات پاک تے پڑھیا کرو۔ جڑے ویلے اللہ دے پاک پیغمبر دا نام پاک آوے ہر بندہ درود پاک پڑھے، کیونکہ نبی علیہ السلام صرف تواڈے نبی نہیں، صرف میرے نبی نہیں، میں تے اپنی محبت تے پیار تے عقیدت دا اظہار کچھ اس طرح کرنا ہونا۔ ایک فرد دا نبی نا، ایک ذات دا نبی ہے، ایک فرد دا نبی نا، ایک ذات دا نبی ہے، میرا نبی تے واللہ کائنات دا نبی ہے۔ ایک فرد دا نبی نا، ایک ذات دا نبی ہے، تے محدود جئی نبوت، یعنی تھوڑی جئی محدود جئی نبوت سونا نہیں لے کے آیا، محدود جئی نبوت سونا نہیں لے کے آیا، میرا نبی تے لوگوں دن رات دا نبی ہے۔ ایک فرد دا نبی نا، ایک ذات دا نبی ہے۔ اللہ تعالیٰ دے پاک پیغمبر امام الانبیاء، امام الہدا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا صحابی ہے، انہا نام سیدنا زید بن حارثہ۔ لوگو نبی علیہ السلام دے سامنے کچھ لوگ آئے ہوئے، اللہ دے پاک پیغمبر کو عرض تے ریکویسٹ کی تھی ہے، یا رسول اللہ میرا نام حارثہ ہے، اے جڑا بال ودہ انہا نام زید ہے، اللہ دے پاک پیغمبر میرا بیٹا ہے، میں انہا والد ہاں، یا رسول اللہ جڑا دا زید گمت ہے۔ اللہ دے پاک پیغمبر حارث زید دی ماں دا سکون اڑ گئے، زید دی ماں دے رات دے نندرہ ختم تھی گئے، ماما کو کتھا سکون آندے جڑا اولاداں بے سکون ہوئے، ماما کو کتھا چین تے قرار آندے جڑا اولاداں رول ونجن۔ نبی علیہ السلام کو آکھن لگا یا رسول اللہ، اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم جی میرے بیٹے کو میرے نال روانہ کر رہے ہو، جڑی دولت آکھو میں دولت قربان کرن کو تیار ہاں، جڑے پیسے آکھو میں پیسے دیون کو تیار ہاں، میرا لال تے معصوم بال میرے نال روانہ کر رہے ہو۔ توجہ کریں لوگوں، اللہ
اللہ دے پاک پیغمبر نے فرمائے میں پیسے دے سودے نہیں کریں دا ہوندا میں دولتے دے سودے نہیں کریں دا ہوندا میں زید کو اجازت پہ دینا اگر زید توڑے نال ونجنا چاہے تو زید دی اپنی مرضی ہے میں کہیں کسی پیسے دا مطالبہ نہ کرے سا میں کہیں کسی دولت دا مطالبہ نہ کرے سا اور توجہ کریں لوگوں نبی علیہ السلام دا صحابی ہے نوجوان صحابی ہے دل لگاؤ اپنی اللہ تے اندے رسول دے نال ایویں جیویں سیدنا زید بن حارثہ نے لائیے نبی علیہ السلام دا صحابی ہے ایک سیڑ تے سکا والے دے ایک سیڑ تے اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم ایک سیڑ تے ماں دی ممتا تے ماں دا پیار ہے ایک سیڑ تے اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم ایک سیڑ تے سیدنا زید دے رشتہ دار ایک سیڑ تے اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم ایک سیڑ تے سیدنا زید دے یار ایک سیڑ تے اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم ایک سیڑ تے سیدنا زید واسطے آزادین ایک سیڑ تے نبی پاک دی غلامی تے نوکری لوگو سیدنا زید نے بھلا کیا جواب دیتا یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم باپ دیا محبتاں تے قربان ہو سکتی ہیں ماں دی ممتا تے قربان ہو سکتی ہے رشتہ داران دا پیار تے قربان ہو سکتا ہے یاران دی یاری تے قربان ہو سکتی ہے اللہ دے پاک پیغمبر اے آزادیاں تے قربان ہو سکتے ہیں لیکن میں زید کو تاری غلامی تے نوکری زیادہ پسند ہے لوگو اٹھاؤ اللہ دا قرآن اے اللہ دے پاک پیغمبر دا نوجوان صحابی اپنا سب کچھ قربان کر دیتا پر میرے نبی دا دامن نہیں چھوڑیا اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دے نال بے وفائی نہیں کی تھی اندہ پیار پہ گئے میرے نبی دے نال اندھی محبت تھی گئی میرے نبی اور نوجوانوں ذرا غور کرے اللہ دا قرآن اٹھاؤ پورے قرآن پاک دے اندر سوا لکھ صحابہ کرام دے وچوں اللہ کریم نے کہیں بھی صحابی دا نام گھن کے تذکرہ نہیں کیتا واحد صحابی سیدنا زید جنہاں دا نام گھن کے اللہ نے اپنے قرآن دے اندر تذکرہ فرمائے کیونکہ سیدنا زید رضی اللہ تعالیٰ عنہ اپنی دل کہیں یاش لڑکی دے نال نہیں لائی سیدنا زید رضی اللہ تعالیٰ عنہ نے اپنی دل اپنے یاران دے نال نہیں لائی سیدنا زید رضی اللہ تعالیٰ عنہ نے اپنی دل اپنے رشتہ داران دے نال نہیں لائی جوانی دیوانی ہوندی ہے جوانی کو دل لگی دی ضرورت ہوندی ہے نبی دے یار نے اپنی دل لائیے تے نبی پاک نال اپنا پیار کیتے تے نبی پاک دے نال بل اللہ کریم نے سب تو اعلیٰ تے وکھرا شان عطا فرمایا جوانوں اپنی جوانی نبی پاک صلی اللہ علیہ وسلم تو قربان نبی علیہ السلام دا صحابی دوجی مثال چھوٹا جیاں بال ہے نبی علیہ السلام دے کول کچھ لوگ آئے ہوئے یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ دے پاک پیغمبر ساڈا کوئی امام مقرر کر دیو جڑا سکو نمازاں پڑھاوے آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے صحابہ ترے وچوں سب تو زیادہ اللہ دے قرآن کو کون جانن والے نبی علیہ السلام دے صحابہ کرام بیٹھے ہوئے لوگوں اللہ دے پاک پیغمبر دا یار نبی علیہ السلام دا صحابی 6 یا 7 سال عمر نبی دے یار دی عمر بن سلمہ رضی اللہ تعالیٰ عنہ کھڑے تھی گئے یا رسول اللہ میں اپنی وسطی تے علاقے دے وچوں میں اپنی برادری دے وچوں سب تو زیادہ قرآن پاک میں کو آندے اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا آج تو بعد تو انہاں دا امام ہے 6 یا 7 سال دا صحابی لوگو صحابہ دا امام بنیا کھڑے کیونکہ انہاں جوانہ نے اپنی جوانی ارد گرد ضائع نہیں کی تھی بلکہ انہاں جوانہ نے اپنی جوانی قربان کی تھی اسلام دی خاطر اپنا بچپنا قربان کی تھی اسلام دی خاطر تریجی دلیل پاک تے توجہ کرو نبی علیہ السلام دا صحابی ہے انہا نام سیدنا عبداللہ بن عباس رضی اللہ عنہما ہے وہ 13 سال دی عمر دے اندر لوگو آج اپنے 13 سال دے بال کو دیکھو وہ چے کو ناظرہ قرآن نہیں اندہ نبی پاک دا صحابی ہے 13 سال دی عمر ہے 13 سال دی عمر دے اندر اللہ دے قرآن دی تفسیر دا علم حاصل کر گی دے مفسر قرآن بن گئے نبی دا صحابی
لوکاں نے عیسیٰ تے مرے دا کھڑا ہوندے اج دا 17 سال دا نوجوان جوانی چڑھ دے اپنے باپڑے دی گربان پکڑی کھڑا ہوندے اج دا 17 سال دا نوجوان اپنی طاقت دا استعمال اپنے رشتہ داراں تے بھراویں واسطے کرے دا کھڑا ہوندے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا صحابی ہے 17 سال دی عمر ہے لوگوں نبی پاک صلی اللہ علیہ وسلم دا یار آپ دا وفادار 17 سال دی جوانی دے اندر کیا کردار ادا کیتا ہے 700 صحابہ کرام دے 700 صحابہ کرام دے وفد دا لشکر صحابہ کرام دا جہاد تے روانہ پیا تھی دے نبی پاک نے لیڈر تے قائد تے امام بنائے تے اسامہ بن زید کو بنائے نبی علیہ السلام دے صحابی سیدنا عبداللہ بن عمر رضی اللہ عنہ 19 سال دی عمر دے اندر فقیہ الامت دا لقب ہے آج 19 سال دا نوجوان جوانی کو چڑھ دے روڈ بند کی تھی یونیورسٹیاں بدماشاں کالجاں بدماشاں چل جاں پین نبی علیہ السلام دے صحابہ کرام اپنی جوانی صرف کرنے آن اسلام دی خاطر نبی علیہ السلام دی محبت اور پیار دے اندر توجہ میری طرف میں آخری ایک دو باتاں سمجھاون چاہنا بڑی قیمتی باتیں بڑی ہی قیمتی باتیں اللہ تعالیٰ دے پاک پیغمبر امام الانبیاء امام الہدا امام المتقین شفیع المذنبین جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا صحابی ہے انہا نام عمیر بن سعد رضی اللہ تعالیٰ عنہ توجہ لوگو سیدنا عمیر بن سعد رضی اللہ تعالیٰ عنہ 7 یا 8 سال دی عمر ہے سیدنا عمیر بن سعد رضی اللہ تعالیٰ عنہ فرمائیں 7 یا 8 سال دی میری عمر ہے اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے مدینے دے اندر اپنی نبوت رسالت دی دعوت دا سلسلہ شروع کیتا میں بھی نبی علیہ السلام دا کلمہ پڑھ گیا میرے چاچے جلاس بن سوید نے بھی اللہ دے پاک پیغمبر دا کلمہ پڑھ گیتا جلاس بن سوید دے نال انہاں دا کیا تعلق تھا چھوٹی جھی عمر دے اندر انہا بابا فوت ہو گیا انہی ماں نے سیدنا عمیر بن سعد دی ماں نے سیدنا عمیر بن سعد دی والدہ نے جلاس بن سوید دے نال نکاح کیتا جلاس بن سوید نے سیدنا عمیر بن سعد رضی اللہ تعالیٰ عنہ کو بڑا پیار تے محبت دیتی ہے پرورش کرندہ رہی ہے جلاس بن سوید نبی علیہ السلام دا کلمہ پڑھے انہاں دوہاں نے اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دی دعوت کو تسلیم کر کے اسلام گھننا دے انہاں دوہاں نے ان ذرا توجہ کرنا مختصر عرض کرنا جانا اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے جہاد دا اعلان فرمائے میرے نبی نے جڑے ویلے جہاد دا اعلان فرمائے سیدنا عمیر بن سعد رضی اللہ تعالیٰ عنہ فرمائے میں ایک دیوار مدینے دے بازار دے وچوں گزردا پیام ایک بندہ اپنا بستر کھڑا وچیں دا ایک بندہ اپنے گھر دا بستر فروخت کھڑا کریں دا مدینے دے بازار دے اندر میں ان بندے کولوں پوچھا اللہ دے بندیا کہیں گھراں دے بستر بھی ویچے کہیں گھراں دے بستر بھی فروخت کیتے اپنا بستر کیوں کھڑا وچیں دے اے بندہ جواب دیوان لگا اے عمیر تک پتہ اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے جہاد دا اعلان فرمائے میں اپنے گھر دے اندر گیا گھر دے اندر نظر ماری میں کو تلوار نظر نہیں آئی تے وال میرے کولو اتنے پیسے بھی کہنن جنہ پیسے دی تلوار خرید سکاں میں اپنے گھر دا بستر چاہتے میں گھر دا بستر چاہ کے مدینے دے بازار دے اندر آ گیا تاکہ بستر بیچ سکاں اے بستر بیچ کے میں تلوار گھنساں نبی علیہ السلام دے حکم دے مطابق جہاد دے اندر شرکت کرے ساں لوگوں توجہ کریں دے بجائے اور جوانوں ذرا غور کرائے نبی علیہ السلام دے صحابی سیدنا عمیر بن سعد رضی اللہ تعالیٰ عنہ 7 یا 8 سال دی عمر ہے اپنے چاچے جلاس بن سوید دے کول آیا آکے آکھن لگا چاچو جان لوگ تا اپنے گھران دے بستر ویچ کے لوگ تا اپنے گھران دے بستر فروخت کر کے نبی پاک دے نال محبت دے پیار تے عقیدت دے اظہار پہ کریں دن آپ دے نال وفا کھڑے کریں دن تو سا اپنے گھر دے اندر کیوں پہ ستے ہوں انہیں چاچے جلاس بن سوید نے کلمہ تے پڑھیا ہا لیکن تو کلمہ پڑھی ودا ہا انہیں چاچا آنکھن لگا نعوذ باللہ نبی پاک دے بارے ایک غلط الفاظ دا استعمال کیتا اے سیدنا عمیر بن سعد آنکھن لگے چاچا اگر آج تو پہلے کوئی بندہ میں کو سوال کرے ہا
اگر آج تو پہلے کوئی بندہ میں کو یہ پوچھدا ہاں نبی پاک دے بعد تے کو سب تو زیادہ کہنے نال پیارے میں ہر بندے کو جواب دینا ہاں میں کو اپنے چاچے جلاس دے نال پیارے کیونکہ میرا چاچا یتیمی دی حالت دے اندر میرا سہارا بنے مسکینی دی حالت دے اندر میرا سہارا بنے بچپن دی حالت دے اندر میرا سہارا بنے میری پرورش کی تیز لیکن انہاں جملے تو بعد آج سن گن میرا اعلان انہاں جملے بولن تو بعد اگر کوئی بندہ میں کو پوچھے ایک کائنات دے اندر سب تو زیادہ نفرت کہنے نالے میں ہر بندے کو یہ جواب دے سا میں کو میرے چاچے جلاس دے نال نفرت ہے کیونکہ این بندے نے نبی دا کلمہ پڑھ کے نبی دے بارے غلط الفاظ بولن تے ہونے میں تیری شکایت اللہ دے پاک پیغمبر کو لینا لوگوں توجہ کرنے دے ہو جائے نبی علیہ السلام دے کول عمیر بن سعد آگئے یا رسول اللہ جہاد دی تیاریں جیوے میرا چاچا جلاس بن سوید اگر تو کو کوئی مشورہ دے وے انہا کوئی مشورہ تسلیم نہ کرے میرا چاچا جلاس بن سوید اگر تو کو کوئی مشورہ دے وے انہیں کہیں مشورے تے عمل نہ کرے اللہ دے پیغمبر کلمہ تے پڑھی وزے لیکن اتوں تو کلمہ پڑھی وزے انہیں کلمے دا کوئی اعتبار نہیں اللہ دے پاک پیغمبر اے جملے میں ہونے سن کے پیانا آپ نے جلاس بن سوید کو سڑوائے جلاس بن سوید نبی پاک دے سامنے آگئے آپ نے فرمایا دس وے جلاس اے بات کی تھی آکھن لگا نہیں یا رسول اللہ میں اے بات کوئی نہیں کی تھی سیدنا عمیر بن سعد آکھن لگے یا رسول اللہ میں اپنے کنہ دے نال ہی دے کلو اے بات سنیے اے بات بیٹا کریں دا ہاتھ میں سن کے آیا اللہ دے پاک پیغمبر نے فرمایا دس وے جلاس بن سویدہ جلاس آکھن لگا یا رسول اللہ ایکوں کو گواہ گھن کے آوے سیدنا عمیر بن سعد آکھن لگے یا رسول اللہ میرے کلوں گواہ تا کوئی کہنی کیونکہ جڑے ویلے ہی میری بحث پہ تھی نہیں آئی صرف اے حاج میں ہم بھی آئی تھا کوئی موجود کہنا اللہ دے پاک پیغمبر نے فرمائے دس وے جلاس بن سوید آکھن لگا یا رسول اللہ میں اللہ دی قسم چاہ کے پیادا میں گال کوئی نہیں کی تھی میں اللہ دی قسم چاہ کے پیادا عمیر بن سعد کوڑ بیٹھا مرے دے ہن ذرا توجہ کرائے انہی قسم دا اعتبار کیتا گئے کیوں جو قسم چاہتی کھڑے اے نوجوان صحابی نبی پاک دا اپنے چاچے دا رشتہ تے قربان کیتے میرے نبی دے نال بے وفائی نہیں کیتی اے سارا کچھ کیوں پیا کریں دے ان دے دل دے اندر نبی پاک دا پیار تے محبت ای لوگو آسمان تو اللہ کریم نے قرآن نازل فرما دیتا اللہ تعالیٰ دا قرآن جبریل امین گھن کے آئے اللہ نے کیا اعلان فرمائے اے میرے نبی اے میرے محبوب پیغمبر جی جی رب جلال جی جی رب جلیل کیا حکم ہے اے میرے نبی اے عمیر بن سعد جوان صحابی ان دے سامنے دا چاچا جڑی قسم چاہتی بیٹھے ان دا گواہ دنیا تے کوئی نہیں عرشاں تو میں رب گواہی پیا دینا ہی نوجوان دی ان دا چاچا جھوٹی قسم چاہتی بیٹھے کیوں اللہ نے گواہی دیتی آسمان تو اس وجہ تو لوگوں ای جوان نے اپنے رشتے دی پرواہ نہیں کی تھی ای جوان نے دنیا دی پرواہ نہیں کی تھی اپنے دل دے اندر نبی پاک دی محبت بلائی ودا آکے نبی پاک کو ڈسلی تز جنہ ایندہ دنیا تے گواہ کوئی کہنا آسمان تو رب کبریاء نے گوایا دیتے ہیں میں بھی آج دے غیرت مند نوجوانہ تے مسلمانہ کو ایک پیغام دے کے مجھنا چاہنا اوے جوانو اپنی جوانی نبی پاک صلی اللہ علیہ وسلم دی حرمتوں قربان کر دیو اپنا دل لگاؤ نبی پاک دے نال پیار پاؤ اللہ دے پاک پیغمبر دے نال جنہ تسا پیار کرے سو اللہ دے محبوب پیغمبر دے نال اللہ دی رحمت بھی آونی ہے اللہ دی برکت بھی آونی ہے اللہ فرمیندہ فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا
نبی پاک دے نال ایویں پیار کرو جویں نبی پاک دے یاراں نے کیتا ہا ذرا غور کرائے نبی پاک دا نوجوان صحابی ہے ابو داؤد دی شریف دی روایت ہے اندا نام سیدنا خریم الاسدی رضی اللہ تعالیٰ عنہ ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے سامنے تذکرہ کیتا گئے آپ نے فرمایا نعم الرجل جوان تے وڈا سونا ہے لیکن دو چیزاں نہ جڑیاں دو چیزاں او میں کو پسند کہے نہیں اوے نوجوانوں غور کرائے نہ چیز طالب علم دے پیغام تے اے آکھن لگے دو چیزاں نبی پاک نے فرمائے اندیا میں کو پسند کہے نہیں ایک تے اندے وال کندھے تو بھی تلین وال وڈے ہیں عورتیں نال مشابہت ہے دوجی بات ہے آپ نے فرمایا اندی شلوار تے چادر ہے جڑی اے ٹخنیاں تو نیچے راندی ہے اٹیں تو تلے آپ نے فرمایا دو چیزاں میں کو پسند کہے نہیں اوے لوگوں ساری رات دا جلسہ نہیں سنیا ساری دیوار دا جلسہ نہیں سنیا کئی جمعے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے اے واز نہیں سنیا صرف ہکو بول سنے ہکا حدیث سنیے نبی پاک دے یار نے ایکویں جوانی اپنی شوق دے نال گزارن دا شوق ہا ایکویں شوق ہا میرے وال سونے ہوون لیکن نبی پاک دی حدیث جو آئیے تے اپنے گھر دے اندر کٹر چاہتے سے کٹر چاہ کے اپنے وال بھی کٹ دیتے نے اپنی شلوار تے چادر دا کپڑا بھی کٹ دیتے سے کیوں کیونکہ جیڑی چیز نبی پاک کو پسند کہنی آپ دے نوجوان صحابی کو یہ چیز پسند کہنی ذرا غور کرو میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نوجوان صحابہ دا کی کردار ہا اپنے کردار تے غور کرو 25 سال عمر تھی گئی ہے نعرہ لیندے حرمت رسول پر جان بھی قربان ہے قبول ہے غلامی رسول میں موت بھی قبول ہے نعرہ ودا لیندے 25 سال دی عمر تھی گئی ہے نبی پاک نے 25 حدیثاں یاد کہنی بیڑا غرق تھی چکا ہے سوشل میڈیا نے بیڑا غرق کر دیتا ہے مسلمانہ دا نوجوانہ نسل تباہ ہو چکی ہے عزیز ساتھیوں اپنی نوجوان نسل کو جوڑو اسلام دے نال اپنی نوجوان نسل کو جوڑو نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سیرت دے نال اپنی نوجوان نسل کو جوڑو صحابہ کرام دے کردار دے نال آجی نوجوان کو اذان تے سنا کاری صاحب میں کچھ شرمندی ہے سکھیں شرمندی ہے ایتے یہودیاں کو اذان دے منڈم شرم آمنی چاہی دیئے نبی پاک دی حدیث سنا من لگیا ایتے عیسائیاں کو شرم آمنی چاہی دیئے مسلمان تے گج وج کے نبی پاک دے حدیثہ سناوے 50 سال تھی گئے نمازاں پڑھ دے ہیں 30 سال دے نوجوان ودن نماز ہے سبحان ربی العالی دا ترجمہ نہیں آندا درود شریف پڑھ دے درود شریف دا ترجمہ نہیں آندا حرمت رسول پر جان بھی قربان ہے 30 سال دی عمر تھی گئی ہے اللہ تعالیٰ دے قرآن دے 3 ایتاں دا ترجمہ نہیں آندا والوی حرمت رسول پر جان بھی قربان ہے عزیز ساتھیوں بدلنا پوسی اپنے آپ کو نبی پاک صلی اللہ علیہ وسلم دے جی میں نوجوان صحابہ دا کردار ہا اپنا کردار ایسا صرف نعرے دی حد تک نہیں جوانوں اپنی جوانی کو بدلو ایویں جی میں نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نوجوان صحابہ دا کردار ہا اللہ رب العالمین تو دعا ہے جو کچھ سنائے اللہ رب العالمین قبول و منظور فرماوے جو میں اچھا باتاں کیتے ہیں اللہ تعالیٰ دی رحمت دے نال اساتذہ کرام دے پڑھائے ہوئے سبق دے نال کیتے ہیں اور جو کچھ غلطی کوتاہی ہوئی ہے میری طرف ہوئی ہے اللہ تعالیٰ میرے سمے تو سب احباب کو معاف فرماوے وآخر دعوانا الحمدللہ